بسم اللہ الرحمن الرحیم۔ سائیں سردار ہوراں دا بڑا سوہنا سلکھنا، بڑا پیارا کلام رباعیاں دی صورت وچ۔ بڑیاں سوہنیاں سوہنیاں رباعیاں سائیں ہوراں دیاں میں دوستاں دی نذر کر رہیا۔ اج عطر دی تے پھلاں دی گل کردے نیں پئے۔ ایہہ دسدے نیں پئے بئی عطر دا تے پھلاں دا تے تروڑن والے دا کی کنکشن۔ طعنہ کسے عطار نوں ماریا میں، طعنہ کسے عطار نوں ماریا میں، تے تیرے وانگ نہیں پھل مروڑدا میں۔ او ویکھ شاخ تے اوس نوں مست ہوواں، نہیں روح توں بت وچھوڑدا میں۔ تے اگوں کہیا عطار نے، سن میاں، ہر اک پھل نوں نہیں تروڑدا میں، او جس وچ مہک حقیقی سردار ویکھاں، صرف اوس دا عطر نچوڑدا میں۔ او جس وچ مہک حقیقی سردار ویکھاں، صرف اوس دا عطر نچوڑدا میں۔ میں تے ویکھیا مہک بازار جاندا تے ہٹی کھولدا جدوں عطار آ کے، او پھل کول بھاویں لکھاں ہون کنڈے، فیض اونا بھی دے بہار آ کے۔ تے اللہ والے درویش دی بزم اندر خالی نہیں جاندے دنیا دار آ کے۔ ہووے ذوق بلالی سردار جے کر گلے لان گے میری سرکار آ کے۔ او ہووے شوق بلالی سردار جے کر گلے لان گے میری سرکار آ کے۔ تے او کنڈ وی کرن تے سجدے نیں، او کنڈ وی کرن تے سجدے نیں، حسن جنہاں دا دلی تسکین ہووے۔ عاشق اوہنوں وی کرم خیال کردے، بھاویں یار دا ستم سنگین ہووے۔ او سوہنے یار دی گلی دے کتیاں نے پیر چمیا صاف یقین ہووے۔ او ڈردے نہیں سردار، او فتویاں تھی پوجا یار دی جنہاں دا دین ہووے۔ او ڈردے نہیں سردار، او فتویاں تھی پوجا یار دی جنہاں دا دین ہووے۔ لو جی، اج دا اک کلام مکمل ہویا۔ انشاءاللہ اللہ سوہنے فضل کیتا تے ساہواں نے یاری کیتی تے اگلا کلام لے کے کل نوں فیر دوستاں دی خدمت وچ حاضری لواواں گا۔ تاں تک واسطے اللہ سوہنے دے حوالے۔ رب سوہنا تہانوں، میرے سارے محبت نال سنن والے سروتیاں نوں اپنے فضل نال، اپنی رحمت نال تے اپنیاں وڈیاں مہراں نال رکھے۔ السلام۔